اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا۔ محترم بھائیو، اللہ رب العالمین نے اسلام دے اندر سانو دو عیداں عطا فرمائیاں نے۔ ایک عید دا نام عید الفطر ہے اور دوسری عید دا نام عید الاضحیٰ ہے۔ اس تو علاوہ قرآن و سنت کی روشنی دے اندر یہ دو ہی عیداں نے۔ صحیح البخاری دے اندر بھی باب العیدین دا ذکر ہے، تسنیہ دا صیغہ ہے۔ مسلم دے اندر باب العیدین دا ذکر ہے۔ اس واسطے یہ مسلمانہ دی دوسری عید ہے، خوشی دا دن نے۔ عید الفطر رمضان المبارک دا تحفہ ہے۔ پورا مہینہ جدوں انسان اپنے خالق و مالک دیاں گلاں من کے پورا مہینہ گزاردا ہے، ایک مہینے تو بعد میرے مالک نے انساناں نو تحفہ دیتا ہے۔ یہ دوسرا تہوار ہے مسلمانہ دا۔ اس تو پہلے بھی ایک بہت بڑا عبادت دا دن ہے جنہوں یوم عرفہ دا دن آکھیا جاندہ ہے، جنہوں حج دا دن آکھیا جاندہ ہے۔ اس تو بعد میرے مالک اللہ رب العالمین نے مسلمانوں نو عید الاضحیٰ دا دن عطا کیتا ہے۔ میرے پیغمبر نے فرمایا خوش نصیب او انسان جس تا حج عمرہ قبول ہو گیا ہے، اس طرح ہو جاندہ ہے حج کرن تو بعد جس طرح ماں دے پیٹ دے اندر پہلے دن بچہ آندہ ہے، دنیا دے اتے پیدائش پاندہ ہے، گناہ تو پاک ہوندہ ہے، حج کرن تو بعد عمرہ کرن تو بعد انسان اس طرح پاک ہو جاندہ ہے۔ اور دوسرا بڑا امتحان سیدنا حضرت ابراہیم علیہ السلام دا، جنہوں جد الانبیاء نبی علیہ السلام نے اپنا باپ آکھیا ہے۔ سارے انبیاء دے والد حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے حوالے دے نال میرے محترم بھائیو چسی گزشتہ خطبہ دے اندر بہت سارا عنوان بیان میں کر چکے ہیں، تسی سن چکے ہو۔ اج قربانی سانو کس طرح کرنی چاہیے دیئے؟ قربانی چھری صرف جانور دی گردن تے نہیں چلانی
بلکہ اج اپنیاں اناماں تے بھی چھریاں چلانیاں نے، اج اپنے تکبر دی چادر تے بھی چھری چلانی ہے۔ میرے محترم بھائیو، اج اپنے بڑیاں بڑیاں برادریاں نو چھڑ کے، ہر چیز نو چھڑ کے صرف ایک اللہ دے واسطے رجوع کرنی ہے۔ اللہ رب العالمین نے قربانی تو پہلے ایک اور چیز دا بھی ذکر کیتا ہے۔ میرے اور توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرما دے نے انا اعطیناک الکوثر، سونیا میں تینوں حوض کوثر دی نہر عطا کر دیتی ہے، فصلی لربک ونحر، سونیا پہلے نماز پڑھنی ہے تے بعد دی اندر قربانی کرنی ہے۔ میرے محترم بھائیو، سارا سال گزر جاندے نے، اسی نماز کوئی نہیں پڑھ دے تو قربانیاں واسطے تیار ہو جانے ہاں، پہلے نمازی بنو تے بعد دے اندر قربانی کرو۔ اللہ اکبر، اللہ تیرا 1 لاکھ 1.5-2 لاکھ روپیے دا جانور ہے، میرے رب دے کاغذاں دے اندر بالکل کوئی قیمت نہیں اگر تو رب دے واسطے نماز نہیں پڑھدا۔ فصلی لربک ونحر، اللہ نے پہلے نماز دا ذکر کیتا ہے تو بعد دے اندر میرے مالک نے قربانی دا ذکر کیتا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، اللہ فرما دے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ فرمایا کل کہہ دیجئے کنوں حکم دے رہے نے؟ میرے مالک میرے نبی نو حکم دے رہے نے، قرآن میرے نبی دے سینے تے نازل ہویا ہے۔ فرمایا کل ان صلاتی، سونیا میری نماز تیرے واسطے، اے میرے مالکا میری نماز تیرے واسطے، کل ان صلاتی و نسکی، اتھے بھی قربانی دا ذکر بعد دے اندر آیا ہے۔ قرآن پاک دے اندر کوئی اس طرح دی آیات موجود نہیں جتنے رب نے نماز دا ذکر بعد دے اندر کیتا ہوئے تو قربانی دا ذکر بعد پہلے کیتا ہوئے۔ اللہ اکبر، اللہ ایک آن والا آیا ہے تو میرے نبی واسطے گوشت لے کے آیا ہے۔ اللہ اکبر، اللہ سونیا گوشت قبول کر لو۔ میرے نبی نے فرمایا ہے اسی تی نماز ہون پڑی ہے، گوشت کس طرح آ گیا ہے؟ سونیا میں عید دی نماز تو پہلے ہی قربانی کر دیتی ہے۔ میرے نبی نے فرمایا ہے تیری قربانی کوئی قربانی نہیں، پہلے نماز پڑھ بعد دے اندر قربانی کر۔ پتہ لگیا ہے نماز مومنہ دی صفت ہے، نماز مومنہ دی صفت ہے۔ اللہ اکبر، اللہ الذین یؤمنون بالغیب، اے مومنہ دیاں صفتاں بیان ہو رہی ہیں۔ وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، خرچ بعد اندر کرنا ہے، اتھے بھی نماز ذکر رب نے پہلے کیتا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد، اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا۔ اللہ دے قرآن دا تیسرا مقام ہے، فرمایا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی۔ فرمایا لن ینال اللہ لحومها، اے میرے بندیو مینوں تواڈے جانوراں دے خون دی ضرورت نہیں، مینوں تواڈے گوشت دی ضرورت نہیں، ولحومها مینوں تواڈے گوشت دی ضرورت نہیں، ولا دماؤها مینوں تواڈے خون دی ضرورت نہیں، وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ۔ میرے بندے میں تیری عاجزی نو ویکھنا وا، میرے بندے میں تیری انکساری نو ویکھنا وا۔ اے نہیں جانور لے آئے 1 لاکھ 1.5 لاکھ دا اونٹ لے آندا ہے، پورے محلے چ شور شرابہ پہ گیا ہے، اج فلانے بندے نے اونٹ کرنا ہے، ایک جانور لے آندا ہے، سارے نو سنا کے گلاں کرنیاں نے۔ تقوی واسطے
واسطے تقوی واسطے دل نو پاک کرنا ہے. جس طرح قربانی میرے ابراہیم پیغمبر نے کیتی ہے اسی طرح قربانی کرنی ہے. قربانی ابراہیم پیغمبر دی طرح ہونے چاہیے. انہاں دی قربانی کس طرح سی؟ اللہ رب العالمین نے انہاں دی قربانی دا بھی ذکر کیتا ہے. اللہ اکبر. اللہ فرمایا ابراہیم دا بڑا ہی تقوی سی, ابراہیم دا بڑا ہی تقوی سی. اللہ اکبر. اللہ دے قرآن دا چوتھا مقام ہے تے چوتھا پارا ہے. فرمایا لن تنالوا البر حتی تنفقوا. ہرگز ادوں تک کوئی بھی چیز رب اپنے بارگاہ دے اندر قبول نہیں جے کردا جدوں تک رب دی پسندیدہ چیز اور جڑی تانوں ساریاں نالوں چنگی چیز لگدی ہے. لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون. جڑی تانوں ساریاں نالوں چنگی لگدی ہے او دی گردن تے چھری چلانی ہے. اللہ اکبر. اللہ اونوں ذبح کرنا ہے, او دی گردن تے چھری چلانی ہے. میرے پیغمبر دے کول ایک آن والا آیا ہے, اے دا نام حضرت طلحہ رضی اللہ تعالی. حضرت طلحہ فرماندے نے سونیا آ مسجد نبی تو باہر, مسجد نبی دے جڑا سامنے اے میرا باغ ہے, اے میرا باغ بڑا فائدے مند باغ ہے تے بڑا سونا میرا باغ ہے. سونیا میں اللہ دے راہ دے وچ دینا چاہنا وا, اللہ دے راہ دے وچ دینا چاہنا وا. جدو قرآن پاک دی ایت پڑھیے تو باغ رب دے راہ دے اندر دے دیتا ہے. دوسری حدیث دے اندر میرے پیغمبر نے فرمایا ابو طلحہ اے جڑا باغ ہے اے غریباں دے اندر تقسیم کر دے, اے یتیماں دے اندر تقسیم کر دے, اے ماڑیاں دے اندر تقسیم کر دے. اللہ اکبر. اللہ اج ماڑیاں دی بھی عید ہے, اور جنہاں نے چھوٹا گوشت سال گزر جاندے نے چھوٹا گوشت نہیں کھاندے, اج اپنے آپ نو بعد دے اندر رکھنا ہے. پہلے غریباں دے گھر گوشت بھیجنا ہے یا پہلے ماٹراں دے گھر گوشت بھیجنا ہے. اللہ اکبر. اللہ ابو طلحہ فرماندے نے سونیا سارا مال میرا پورا باغ اللہ دے راہ دے اندر ہے. تے میرے نبی فرماندے نے واہ سونیا نبی میں تیری عظمت تو قربان جاواں, واہ سخیاں دے بادشاہاں میں تیری عظمت تو قربان جاواں. اللہ اکبر. اللہ ایمان ودامن لئی, ایمان ودامن لئی ایک نعت سنا دیواں, ایمان ودامن لئی ایک نعت سنا دیواں. میرا پیر محمد تے, میرے پیر محمد تے گل مکدی مکا دیواں. میرے پیر محمد تے گل مکدی مکا دیواں. ایک جان میرے کولے, ایک جان میرے کولے, شالا جانا لکھ عمر. ایک جان میرے کولے, شالا جانا لکھ عمر. آقا دے قدماں تو سونے دے قدماں تو, سونے دے قدماں تو ہر جان لٹا دیواں. سونے دے قدماں تو. اللہ اکبر. اللہ اکبر. لا الہ الا اللہ واللہ اکبر. اللہ اکبر وللہ الحمد. اللہ اکبر. اللہ سب تو چنگا باغ رب دے راہ دے اندر قربان کیتا ہے. اللہ اکبر. اللہ ادھر ابراہیم پیغمبر بھی آگے سب تو سونی چیز رب دے راہ دے اندر قربان کیتی ہے. رب نے خواب وکھائی ہے. پہلا دن خواب آیا, دوسری دن خواب آئی, تیسرے دن خواب
जवाब आ गई है, सोने इब्राहिम सब तो चंगी चीज कुर्बान करनी आ। ओ 85 साल उम्र हो गई, दाढ़ी दे वाल सफेद हो गए ने। इब्राहिम ने फरमाया सब तो चंगी चीज ते मेरा इस्माइल है। अल्लाह अकबर। अल्लाह फरमाया काला या बुनैया इन्नी अराफिल मनामी अन्नी अज़बहुका फंजुर माज़ा तरा। ओए मेरे लखते जिगर है, ओए मेरे सोहणिया पुत्रा, ओए मेरा बुढ़ापे दे अंदर मिलन वाले मेरे पुत्रा, मैं ते मैनू तेरा अपने छुरी फेरन दा हुक्म दे दिता ही। वाह सोहणियो, अल्लाह मैं कुर्बान जावां रब दे इम्तिहानां तो, मैं कुर्बान जावां इब्राहिम दियां यारियां तो। अल्लाह अकबर। अल्लाह इब्राहिम दियां यारियां तो कुर्बान जावा, इस्माइल दियां वफादारियां तो कुर्बान जावा। इस्माइल बोले आए, फरमाया या अबतिफअल मा तो उमर सतजिदुनी इंशाअल्लाह मिनस साबिरीन। अब्बू जी जो हुक्म रब ने दिता है कर गुजरो। अल्लाह अकबर। अल्लाह इब्राहिम दियां यारियां ने, इब्राहिम इस्माइल दियां वफादारियां ने। सब तो चंगा पुत्र सी, सब तो सोहना पुत्र सी। रब ने हुक्म दिता है ते पुत्र दी गर्दन ते छुरी चलान वास्ते तैयार हो गए ने। अल्लाह ने आसमाना तो आवाज़ा मारिया ने, फरमाया वनादा या इब्राहिम, ओए मेरे इब्राहिम मैं ख्वाब विखाइए, तू मेरी ख्वाब नू सच्चा करके विखा दिता है। इसको कहते हैं कुर्बानी। ये है कुर्बानी। सब तो अच्छी चीज कुर्बान करनी है, इस्माइल दी कुर्बानी है। अल्लाह अकबर। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे मोहतरम भाइयों, इस्माइल दी फरमा बरदारी मेरे इब्राहिम दी कुर्बानी है। अल्लाह अकबर। अल्लाह माँ बाप नू राजी कर, माँ बाप नू राजी कर, तेरियां वध जानियां सावां। माँ बाप नू राजी कर, तेरियां वध जानियां सावां। इस गल नू बुलावी ना, इस गल नू बुलावी ना, मां नू रुलावी ना, इस गल नू बुलावी ना, प्यो नू सतावी ना। जे बाप दुआ कर दे, जे बाप दुआ कर दे, तेरियां टल जान बलावा। किड्डा सोहना ओ वेड़ा है, किड्डा सोहना ओ वेड़ा है, जिथे माँ बाप दा डेरा है। किड्डा सोहना ओ वेड़ा है, जिथे माँ बाप दा डेरा है। इस वेड़े च रहिंदियां ने सदा गूड़ियां छावां। आ उमर दराज़ी दा तेनू राज में दस जावां। आ उमर दराज़ी दा काल अल्लाह ताला कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन।